نبی صلی اللہ علیہ وسلم دے غلاموں ایسی اج لچھے دار تقریرہ کرنے اثر کیوں نہیں دلاں تے ہو رہا؟ ہر مسجد وچ خطیب لچھے دار تقریرہ بھی ہو رہی ہیں، آوازاں بھی سریلیاں، الفاظ بھی بڑے سونے، اثر کیوں نہیں؟ وجہ کی ہے؟ تساں کدے غور کیتا ہے داتا صاحب رحمت اللہ علیہ نے آکھیا سی منو داتا صاحب آکھیا کرو؟ بابا فرید گنجے شکر نے فرمایا سی کہ منو فرید نہیں تساں گنجے شکر کہنا۔ غوث پاک نے اپنی ایک کتاب چ لکھیا ہوئے کہ تساں منو عبد القادر نہیں کہنا، منو غوث پاک کہنا۔ پھر لوگ کیوں کہتے ہیں؟ اصل چ انہاں دی نیتاں چنگیاں سن، اللہ نے انہاں دے مرتبے لوگاں دے دلاں چ بٹھا دیتے۔ انہاں نہیں فرمایا، اللہ نے انہاں دے نال انہاں دے عملاں دی جزا تے نیتاں دی جزا دتی۔ ساڑیاں زبانہ جو تاثیر کیوں نہیں؟ کیوں؟ عمال تے درست نہیں، الفاظ بھی ٹھیک نہیں، نیت ٹھیک نہیں، ساڑی نیت ٹھیک نہیں۔ اسی اپنی بلے بلے چاہنے ہیں، اسی چاہنے ہیں ساڑے نام دے نعرے لگن۔ میں جب گلی چ چلا تے 10 بندے میرے اگے 10 پچھے ہون، میں پروٹوکول نال چلا، ساڑی نیت ٹھیک نہیں۔ نیت فطور نے سارے عملاں دی بربادی